الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لهم ما يشاءون عند ربهم ذلك جزاء المحسنين. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. اچھا اچھا پڑھیے الصلاۃ والسلام علیک یا اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام برگاہ سید الانبیاء محبوب کبریا شافع رد جدا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات جانے کائنات احمد مصطفیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دی بارگاہ اقدس دے اندر کروڑ درود و سلام دے نظرانے پیش کرنے تو بعد حاضرین محتشم سامیون و سامیات نات خانہ نشر لسان کی بے محفل علماء زی وکار احباب زی وکار تمامی احباب نو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. اجدہ اے پاکیزہ اجتماع بسلسلہ حضور داتا علی حجویری رحمت اللہ علیہ آپ دے عرص مبارک دی تقریب دے اندر جناب محترم المقام برادر اکبر خطیب پاکستان حضرت علامہ مولانا بھائی محمد عاقب علی نقشبندی صاحب دی رہائشگاہ انعقاد پذیر انتہائی شکر گزارا انہادا جنہادی محبتاں دی وجہ کو اللہ نے میں نے توہانوں میں بیٹھ کے ذکر مصطفیٰ ذکر خدا اور ذکر اولیاء اللہ کرنے دا موقع نصیب فرمایا. دعا ہے کہ اللہ تبارک و تعالی ساڈا مل بیٹھنا پڑھنا پڑھانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور بھائی محمد عاقب علی نقشبندی صاحب دے عزت اور انہاد علم عمل دے اندر اللہ مزید برکات عطا فرمائے. قرآن مجید دی بڑی معروف آیت پاک پڑھنے دا شرف حاصل کیتا. رب تعالیٰ نے اس آیت پاک دے اندر انہاں لوگاں دے انعام دا ذکر فرمایا جڑے لوگ اپنی زندگی نو اپنے مالک واسطے وقف کر دیں دے. بولو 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 سبحان اللہ. کوئی تمہیدن گفتگو کوئی نہیں بلا تمہید تقریر دا آغاز کر دیں لگا تو ساں بلا تمہید سبحان اللہ یا کی جاؤ. اللہ نے انہاں لوگاں دے انعام دا ذکر فرمایا جڑے اپنی زندگی نو اپنی حیاتی نو اپنے مالک واسطے وقف کر دیں دے جڑے بلے عام تیرے تھے میرے بندے دیواری آئی نا اللہ نے ارشاد فرمایا کہ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ. فرمایا کہ اے محبوب کریم فرما دیو کہ اللہ تہاڈی شاہ رکھ دے بھی نیڑے وے. فرمایا تو سی کوئی بھی پکار اپنے مالک کو کر دیو اللہ تہاڈی ہر پکار نو سن دے. اللہ تہاڈی ہر گل نو سن دے ہر پکار نو سن دے. عرض کیتی یا اللہ ہر بندے دی پکار سننا ہے کہ من بھی ہر بندے دی لینا ہے. آواز ہے کہ میں ہر بندے دی سننا پر مندا میں اپنے پیارے ہیں دیا جنہوں اپنے مالک دے نال جتنی زیادہ لو ہوئے نا جتنی زیادہ قربت ہوئے مالک او دی اتنی جلدی قبول کر لیندہ ہے مالک او دی اتنی جلدی سن لیندہ ہے. اللہ دے قرآن نے انہاں لوگاں دے ذکر فرمایا آکو سبحان اللہ پڑھا بھی رب دا قرآن ایک باری اور بولے جو سبحان اللہ. خالق کائنات نے ارشاد فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ.
پروردگار نے ارشاد فرمایا جڑے بلے عام بندے دی واری آئی فرمایا میں انسان دی شاہ رکھ دے بھی نیڑے وا اللہ نے فرمایا میرا بندہ میں نو پکار دے میں دی پکار سننا عرض کی تھی یا لمن بھی ہر بندے دی لے میں فرمایا میں سننا ہر بندے دیاں پر من دے اپنے پیارے آن دیاں اللہ نے ارشاد فرمایا کملی والیاں سونیاں دنیا والیاں نو فرما دیو جدی جتنی اپنے مالک دے نال قربت زیادہ آئے ہوئے جتنی لو زیادہ آئے ہوئے مالک اتنی جلدی سن لیندہ آئے آؤ سادہ جا کر کے سمجھا دیو ساڑھے علاقے دی اندر ایک بندہ چودری ہوئے ایک بندہ یمن ہوئے سانو کوئی دن ضروری کم پہ جائے اسی ویخنے علاقے دی اندر یمن دا یار کونے ایدہ قریبی کونے او دے نال جا کے گفتگو کرنے آخریاں چودری دے نال میں نو فلاں کمے تیرا چودری یار چودری کولو میری شفاعت کر دے چودری کولو میری سفارش کر میری جلدی سنی جاوے گی اللہ نے ارشاد فرمایا دنیا والے ہو جے چاندے ہو تو ہاڑی بھی جلدی سنی جائے پھر کسے اس کولو یا جاؤ جدی میرے نال زیادہ یاری جدی میرے نال یاریو دے کھلے آ جاؤ میرے ولی دے بوے آ جاؤ میرے نیک بندیاں دے بوے آ جاؤ مسلمانوں عام بندیاں دیواری آئی اللہ نے ارشاد فرمایا عام بندہ میرے کولو مانگ دے لب ہلا کے مانگے اپنی زبان ہلا کے مانگے اپنے ہاتھ اٹھا کے مانگے فرمایا قبول کر یا نہ کر میری مرضیاں نے جدو یہ اپنے بندیاں دیواری آئی جدو یہ اپنے ولیاں دیواری آئی اللہ نے فرمایا لہم ما یشاؤ عند ربهم ذلك جزاء المحسنین پروردگار ارشاد فرمایا دنیا والے ہو عام بندہ ہاتھ اٹھا کے مانگ دے لب ہلا کے مانگ دے زبان ہلا کے مانگ دے میں قبول کرا یا نہ کرا فرمایا میری مرضیاں نے جدو یہ اپنے نیک بندیاں دیواری آئی فرمایا ہاتھ اٹھان دی لوڑ کوئی نہیں انہوں لب ہلان دی لوڑ کوئی نہیں زبان منگن دی لوڑ کوئی نہیں فرمایا دل وچ ارادہ ہی کر لیں مالک نہ دے ارادے پورے فرما دے گا فرمایا اپنے دل وچ ارادہ ہی کر لیں مالک انہاں دے ارادے بھی بولو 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 سبحان اللہ مالک انہاں دے ارادے بھی پورے فرما دے اندے آؤ اس گل دا ترجمہ عارف کھڑی میاں صاحب دے مزاتے جا کے کر کے آئیے جڑا جڑا نال جانا چاہتا ہے بولو سبحان اللہ تے عارف کھڑی میاں صاحب فرما دے میں سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں مولا پاک منے دایو پکی خبر ریاسانو مولا پاک منے دایو پکی خبر ریاسانو مولا پاک منے دا اوہ پکی خبر جدہ جدہ ایمان بولے سبحان اللہ مولا پاک منیندہ اوہ پکی خبر حضرت خواجہ بہلول دنا رحمت اللہ تعالیٰ علیہ آپ دریائے دجلہ دے کنارے بیٹھے میں
اب ریت دے اندر نا پاؤں رکھ کے مٹی دے تے ریت دے گروندے پہ بناؤندے نے نکے نکے گھر پہ بناؤندے نے ہارون رشید بادشاہ دی بیوی جڑے بلے دریا دجلہ دے قریب تو گزری نا انہیں ویکھیا کہ حضرت بہلول دا نام مٹی دے گروندے پہ بناؤندے نے تے قریب جا کے کہنے لگی بابا جی کی پہ کر دے ہو فرمایا ملکہ میں جنت وچ کوٹھے پہ بنانا سچے مرد صفائی والے جو کچھ کہنا زبانوں فرمایا کہ میں جنت وچوں کوٹھے پہ بنانا عرض کی دل جب اللہ کو ویچ دے بھی ہو فرمایا کو گاہک ملے نا ویچ بھی دینے ہیں تے عرض کی حضور ملک کنہ کو لگ دے فرمایا ایمیں کو 10 دینار لگ دینے فرمایا 10 دینار لگ دینے زبیدہ بی بی 10 دینار نکالے بابا جی دے ہاتھاں تے رکھے بابا جی ایک گروندے نو ہاتھ مار کے ڈھاکے فرمان لگے جا ملکہ جنت دے اندر تیرا کوٹھا پکا ہو گیا جنت دے اندر تیرا محل پکا ہو گیا جڑے بلے زبیدہ بی بی رات اپنے محل دے اندر آئی نا جڑے بلے بادشاہ دے نال اکلی ہوئی تے بادشاہ کہنے لگا ملکہ سارا دن تیرا کیسا گزرے ہے زبیدہ بی بی کہنے لگی کہ میں آج دریائے دجلہ دے قریب سیر پہ گردی ساں تے حضرت بہلول دا نانا مٹی دے گھر پہ بنا دے سن ریت دے گھروندے پہ بنا دے سن تے میں عرض کیتی لجب اللہ کی پہ کر دے ہو فرمایا میں جنت اندر کوٹھے پہ بناونا تے عرض کیتی لجب اللہ کو ویچ دے بھی ہو فرمایا کو گاہک ملے ویچ بھی دینے ہیں تے عرض کیتی حضور ملک کنہ کو لگ دے فرمایا کہ 10 دینار لگ دے تے عرض کیتی کہ لجب اللہ میں آج 10 دینار دے کے جنت وچوں کوٹھا خرید کے آئی ہاں میں جنت وچ محل خرید کے آئی ہاں تے ہارون رشید بادشاہ کہنے لگا او تے مجذوب ہے تے تو ایمیں 10 دینار دے آئی ہیں تے ملکہ زبیدہ کہنے لگی کہ ساڑھے کو دولت دی کو کمی ہے کی ہویا 10 دینار چلے گئے رہے جلے بلے رات ہوئی بادشاہ ستا نا اپنے بستر دے اتے تے رات کی ویکھ دا میں جنت دی سیر پیا کرنا میں جنت دی سیر پیا کرنا ٹردہ گیا تے ایک محل دے اوپر لکھیا زبیدہ بی بی زبیدہ بی بی لکھے ہے دل میں جو خیال آیا اے میری بیوی دا نا ہے تے محل میری بیوی دا میں اندر جا کے ویکھا محل دے اندر جا لگا تے فرشتے روک لیا فرشتے کہنے لگے کدھر جا رہے ہیں کہنے لگا میری بیوی دا محل ہے تے میں اندر جا رہے ہیں فرشتے کہنے لگے محل اندر ہو جاندہ ہے جنہیں پیسے دیتے ہوں جڑا خرید کے آوے محل اندر ہو جاندہ ہے ادھی رات نو ہارون رشید بادشاہ دیا کہ کھلی دریا دجلہ دے قریب آ گیا تے حضرت خواجہ بہلول دا نام مٹی دے گروندے پہ بناؤ دینے ہاتھ جوڑ کی عرض کی دل جبالا کی بکر دے فرمایا جنت وچ کوٹھے پہ بنا رہا عرض کی دل جبالا کو ویچ دے بھی فرمایا کو گاہک ملے ویچ لینے عرض کی دل جبالا ملک نہ کو لگ دائے فرمایا ہیریاں دا پیالہ بھر کے لینے عرض کی دل جبالا میری بیوی نو 10 دیناراں دا ویچی آجے میں نو ہیرا بھر کے پہ ویچ دے فرمان لگے بادشاہ جڑا سودا ویچ کے کرے انو مہنگا ویچنے فرمایا جڑا سودا ویچ کے کرے انو سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں مولا پاک منیندہ اوہ پکی خبر حضرت پیر جماعت علی شاہ صاحب علی پور سیدہ شریف دے تاجدار حضور بابا جی خواجہ فقیر محمد چراہی رحمت اللہ علیہ آپ دے مرید نے اور آپ دے خلیفہ بھی نے ایک دن آپ چورہ شریف دی گلی دے اندر بابا جی سرکار دے نال جا رہے تھے آپ فرمان لگے جماعت علی ذرا ایتھے کھلوتے میں ہوں نہیں آیا ذرا ایتھے کھلوتے میں ہوں نہیں آیا پیر جماعت علی شاہ صاحب اتھے کھلو گے پیر جماعت علی شاہ صاحب 2 نے علاقہ ایک ہی ہے پیر 2 نے تے نام بھی ایک ہی ہے دوہاں دا نام جماعت علی ہے تے علاقہ نارو والدہ علی پور سیدہ شریف ایک علاقہ ہے کسی عرض کی تھی بابا جی اے 2 تو ہاڑے خلیفہ نے تے علاقہ بھی ایک ہی ہے تے دوہاں نو ایک علاقے دے خلیفے تے پیر بنا دیتا جے تے کیویں گزارا ہوئے گا آپ ہس کے فرمان لگے اے کوئی فقیر دے مرید نے فرمایا اے محمد دے فقیر نے فقیر محمد اے محمد دے فقیر نے ویکھی پر زمانہ انہانو کنج ماندہ کنج زمانہ انہانو پوجدہ آپ فرمان لگی جماعت علی اتھے کھلو میں ہوں نہیں آیا ایک دن گزرے 2 دن گزرے 3 دن گزرے 3 دن بعد بابا جی سرکار آئے تھے جماعت علی اتھے ہی کھڑے نے ہس کے فرمان لگے جماعت علی اتھے کھڑا ہے عرض کی تھی سونے اسا آکھیا سی اتھے کھلو تو میں اتھے ہی کھڑا
آپ سینے لا کے ولایت دیا ساری منزلہ طے کرا کے فرمان لگے جا جماعت علی تو میری راہ چ کھلوتا ہے ساری زندگی لوگ تیری راہ چ کھلوتے رہن گے فرمایا ساری زندگی لوگ تیری راہ چ کھلوتے رہن گے اور پیر جماعت علی شاہ صاحب دوسرے ایک دن بابا جی سرکار جڑی گھوڑی تے سواری کر دے نا اس گھوڑی نو غسل دوا کے لے کے آیا نا تے پیر حضرت بابا جی سرکار خواجہ فقیر محمد چراہی رحمت اللہ علیہ کے فرمان لگے جماعت علی اج گھوڑی تے بڑی سونی نوائی آ بولو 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 سبحان اللہ جماعت علی گھوڑی تے بڑی سونی نوائی آ تے حضرت پیر جماعت علی شاہ صاحب اپنی زبان دے اندر بول کے کہنے لگے شاہ جی مینوں گھوڑیاں نوان دا ولی بڑا حضرت بابا جی سرکار سینے لا کے ولایت دیا ساری منزلیں طے کرا دیا تے یا فرما لگے جا جماعت علی جے تینوں گھوڑیاں نوان دا ولے فرمان ولی بناون دا ولے فرمایا جے تینوں گھوڑیاں نوان دا بڑا والے تے مینوں ولی بناون دا والے تے عاشق بول کی آخد بندے رب دے نظر کر کے تقدیر بدل دے دے بندے رب دے نظر کر کے تقدیر بدل دے دے لکھی ہوئی قلم والی نظر کر کے تقدیر بولے جی سبحان اللہ پیر جماعت علی ثانی لسانی رحمت اللہ علیہ آپ دا نا ایک مرید سی تھی او دی ڈیوٹی سی آپ دی مجھا نو نا چارہ ڈال دا سی او دی اے ڈیوٹی سی آپ دی مجھا نو بس چارہ ڈالنا ایک دن پیر جماعت علی شاہ صاحب دے ڈیرے دے ایک اللہ دے بہت بڑے ولی آئے تھے آکے نا اس چارہ ڈالن والے مریدوں نے کہنے لگے تینوں اتنی دیر ہوگی یہ پیر صاحب دے قربت دے اندر رہن دے ہیں تو کوئی پیر صاحب دی کرامت ہی سنا دے کوئی پیر صاحب دی کرامت ہی سنا تے سارے پیر خانے والے نا انہوں پیار دے نال منشی آکھ دے سن انہوں پیار دے نال نمبردار آکھ دے سن نمبردار کہنے لگے کہ نمبردار یار تو ساری زندگی بابا جی دے قدمہ جو گزاری ہے تو کوئی بابا جی دی کرامت ہی سنا تے نمبردار کہنے لگا یار میں نو ہور تے کسے کرامت دا نہیں پتا ہور تے میں کوئی کرامت نہیں سنا سکدا بس ایک دن میں نا مجھا نو چارہ پیا ڈال دا تے میرے ہتھاں دے اندر نا مجھا دا پنجابی دے اندر آکھیے گتاوا بنائیے نا پٹھیاں دا تے ہاتھ بھی گندے ہو جاندے تھے کہنے نے کہ اجے میرے اتنے گندے ہاتھ ہوئے میں گتاوا پیا بناؤنا تے پیر جماعت علی شاہ صاحب علی پر سیدان دے تاجدار قریب آکے فرمان لگے نمبردارا ایک کام ہی کری جانا ہے مجھا نو پٹھے ہی ڈائی جانا ہے تے کدے کو کام بھی کیتا ہی اے مجھا نو چارہ ہی ڈائی جانا ہے کدے کو کام بھی کیتا ہی تے نمبردار کہنے لگا لجبالا سمجھ نہیں آئی پیر جماعت علی شاہ صاحب کہنے لگے بیلیا ایتھے میری مجھا نو پٹھے ڈالی جا رہی ہے کوئی آخرت دا کام بھی کیتا ہی قبر دے اندر بھی جانا ہے تینوں فرشتیاں سوال کرنے میں تسکیل کے آیا ہے نمبردار ہاتھ جوڑ لے عرض کیتی سونے جدو میں نو فرشتے پوچھن گے کی لے کے آیا ہے میں ہاتھ جوڑ کی عرض کریں گے کچھ نہیں لے کے آیا بس جماعت علی شاہ صاحب دیا مجھا نو پٹھے ڈال در آوا تے پیر جماعت علی شاہ سینے لا لیا تے وجد بچے آگے فرمان لگے جان نمبردارا فرشتیاں نو انجی کہہ دی پر میں جانا یا فرشتے فرمایا میں جانا یا پھر فرشتے جانا آخری گل حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری آپ مدینہ طیبہ حضور دا روزہ ویکھن گئے ویکھیا حضور دے روزے دے سامنے چھوٹا جب بچہ بیٹھا ہے تے زارو قطار رو رہے رو کے آخر کملی والے آ میں یتیم آ تے تیرا پرونا بن کے آیا کملی والے میں سونے یتیم آ تیرا پرونا بن کے آیا
مینو بھوک بھی لگی ہے پیاس بھی لگی ہے پیر جماعت علی شاہ صاحب دے کنا دے اندر آواز پہنچی نا جا کے اس بچے نو سینے لا کے تے جماعت منزل لایا ہے جماعت منزل لایا ہے لیا کے تے او دے سامنے کھانا رکھے ہو تے کھانا رکھ کے فرمان لگے کملی والے دے روزے دے قریب کھڑا ہو کے رونا ہے جا گھر چلا جا تیری ماں کوئی نہیں تیرا بابا کوئی نہیں بچہ رو کے آخد لجبالا میں نہیں روندا میرا ہویا جو کوئی ماں بچہ رو کے آخد لجبالا میری اماں بھی کوئی نہیں میرا بابا بھی کوئی نہیں تے پیر جماعت علی شاہ صاحب فرمان لگے آجا میرے نال پاکستان آجا میں پاکستان دا بہت بڑا پیر آجا تینو یوتھے باپ دا پیار بھی دے مانگا تینو یوتھے اماں دا پیار بھی دے مانگا لوگ تیرے ہاتھ جمعیاں کرنے گے اس بچے نے کھانا پیچھے کر دیتا پھر جماعت علی شاہ صاحب دا بازو پکڑ کے کملی والے دے روزے تے لے آیا اشارہ کر کے آخد لجبالا اوتے سونے دا روزہ بھی لبے گا جماعت علی شاہ صاحب فرمان لگے بچیا جے میں نو روزہ اوتے لبدا میں تے کی لینے اونا سی اس بچے نے ہاتھ چھڑا کے دوڑ لگئی تے رو کے آخد لجبالا میں نو تیرا پاکستان نہیں چاہیدا میں اپنے باپ دے پیار بغیر رہ لوانگا اپنی اماں دے پیار بغیر بھی رہ لوانگا پر کملی والے دے روزے بغیر نہیں رہ سکتا لگا لجبالا میں اماں بغیر بھی رہ لوانگا بابے بغیر بھی رہ لوانگا میں ہر چیز بغیر رہ لوانگا پر سونے دے روزے باج میرے کو نہیں رہا جانا بس بھئی اللہ میری تو ہڈی حاضری قبول فرمائے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین